شفائے کلی عطا فرما۔ الہی ہر محب اہل بیت نو کربلا مولدی زواری دا شرف نصیب فرما، حج دی سعادت نصیب فرما۔ الہی سرکار حجت امام برحق دا جلدی ظہور فرما۔ امام زمانہ دے ظہور دی دعا ہے، سارے آمین آکھو۔ جتنا مولانا محبت ہے اتنی بلند آمین آکھو۔ الہی منتقم بقیت اللہ سرکار حجت دا جلدی ظہور فرما۔ مولا دی زیارت مشرف فرما۔ اللہم ان ولیک الحجت ابن الحسن علیہ السلام صلوات اللہ علیہ وعلا آبائہ فی هذه الساعات وفی کل ساعات ولیا وحافظا وقائدا وناصرا ودلیلا وعینا تسکن ورزقا وتمتع فیها طویلا۔ اللہم صلی علی محمد مال محمد مل کے باواد بلند صلوات اللہ۔ نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ حیدری، عظمت آل محمد بلند تر صلوات اللہ صلی علی محمد۔ اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ الحمد للہ والصلاة علی اہلہا، اما بعد فقد قال اللہ تعالی وقوله الحق۔ بسم اللہ الرحمن الرحیم۔ یسبح للہ ما فی السماوات وما فی الارض الملک القدوس عزیز الحکیم۔ صلوات۔ مومن دی عظمت، مومن دی شان، مومن دا مقام۔ جس بندے ساری زندگی مولا امیر کائنات دی پاک ولایت دے اتے شک نہیں کیتا تے مننا ہے، ان دے بارے معصوم و حدیث ہے۔ معصوم فرما رہے ہیں جس بندے ساری زندگی علی علی کیتا ہے، توجہ فرمائے، جدل پل صراط تو گزر سی تے جہنم دی آواز آسی، جہنم بول پہ سی، جہنم بول کے ہکو لازا فی جوزی مومن فائن نور اکات فناری۔ آئے مومن میرے تو جلدی گزر جا، تیرے نور ولایت نے میری آگی بجھا دی ہے۔ مجرا تیرے اندر نور ولایت ہے، اس آگی بجھا دیتی ہے۔ برحال میں مقصد مختصر ہے ٹائم ذاکر صاحب کو پہنچ میں نشرادی صاحب رحم بھائی تقریباً۔ برحال ایک گل ضرور یاد رکھا ہے، کدی بھی بھول کے یا کسی دے آنکھیں لگ کے مولا علی دی پاک ولایت شک نہیں کرنا۔ جنہیں شک کیتا ہے نا وہ گمراہ ہو گئے۔ جنہیں مولا علی نو مننا ہے، کوئی ویسم تمار پڑھا ہے، کوئی جناب ابو ذر غفاری پڑھ ہے۔ حیدری یا علامہ اظہر حسن زیدی مرحوم مغفور، وہ جملہ انہیں پڑھائی ممبر پاک،
انہاں کہ بھی میرے محلے دے وچ نا ایک ضعیفہ دا جوان پتر محلے والے قتل کر دیتا، مار دیتا، ضعیفہ نے کیس کر دیتا۔ جڑے قاتل ہیں وہ بڑے سرمایہ دار، انہیں کوشش کر کے تے قاتل کو بری کرا دیا۔ ضعیفہ کچھ بھی نہ کر سکی، انہیں کہ اتنا مال ہی نہیں آئی، پیسہ نہیں آئی کہ کیس کا دفاع کریا۔ انہیں اپنے قاتل کو وارثاں نے بری کرا گیا۔ وہ ضعیفہ نے نا وہ صبح اٹھے تے گیٹ وچ بہ کے نا گلی دے بہ تے روے تے گریا کرے۔ وہ جڑے قاتل دے وارث ہیں نا وہ جا کے اس ضعیفہ دے وارثاں نوں ملے، انہاں کہ ایک گل سن، یہ ضعیفہ نوں آکھو باہر گلی وچ نہ روے، گھر وچ روے، گلی وچ نہ روے تے گھر وچ روے۔ انہاں ضعیفہ نوں آکھا، ضعیفہ نے آکھا نہیں میرا جوان پتر قتل ہو گیا ہے، میں اتھے رونا ہے۔ پھر انہاں وارثاں نے آکھا جی نہیں سمجھ وہ ہے ہی نہیں نا، وہ اصل مینوں آپ کو بھی سمجھ گھٹ آ رہی، لیکن میں ہوں ٹائم ہی پر ایک صلوات پڑھ لو بابا دے بلند اللہم صلی اللہ علیہ وسلم۔ انہیں پھر ضعیفہ دے وارثاں نوں آکھا، ایک بندہ بچ بول پیا، اس نے کہا بھئی تانوں کیڑی تکلیف ہے؟ تہاڈا قاتل بھائی تہاڈے گھر وچ ضعیفہ روندی ہے، تانوں کیڑی پریشانی؟ انہیں کہا سانوں پریشانی کوئی نہیں، ڈر کوئی نہیں، ایک گلی وچ بہ کے روندی ہے تے بچے اتھوں گزردے تے بچے آدھے ساڈے تے سوال کردے بھی اے ضعیفہ روندی کیوں ہے، اے ضعیفہ روندی کیوں ہے؟ تے سانوں دسنا پیندا ہے کہ اس ضعیفہ دا جوان پتر قتل ہو گئی ہے۔ پھر وہ پوچھدے بھی ماریا کائیں ہے؟ پھر دوجا سوال وہ کردے نا ماریا کائیں ہے؟ سانوں لوگاں دے سوالاں دی وجہ تو اساں دے ضعیفہ گھر وچ روے، باہر آ کے نہ روے۔ اس واقعے نے ایک درس دیتا ہے کہ کدی بھی قاتل نہیں چاہتا کہ امام حسین دا جلوس باہر نکلے، کدی نہیں چاہتے۔ وہ دن بھی امام بارگاہ ماتم کرو، گریا کرو، کیوں جو باہر جلوس نکلا تو لوگاں پوچھنا ہے کہ واقعہ کیا ہوا ہے، پھر دسنا پینا ہے ہر بندے نو کہ 61 ہجری آئی، 10 محرم دا دن آئی، مظلوم کربلا نو بے دردی نال مارا گیا۔ حسین دے عزادارو بہت سونا پتر آئی حسین دا علی اکبر، بہت سونا پتر آئی حسین دا علی اکبر۔ رات دا کئی دفعہ اٹھی کے نا مولا حسین حضرت علی اکبر دا منہ چومدا ہے، کئی رات دا اٹھ کے منہ چومیا تے منہ چوم کے پھر ایک دفعہ جو منہ چومنا ہے نا تے ایک بی بی نا مولا علی اکبر دا سر جھولیے پا کے پہلے چوم رہی ہے۔ امام حسین دیکھ کے فرمیندے حالانکہ پتہ ہی معصوم نو، معصوم تو ہر شے جان دے۔ مولا نے فرمایا کون؟ آواز آئی میں تیری بہن زینب، تیری بہن زینب۔ حسین جتنے دفعہ تو آ کے نا علی اکبر دا منہ چوم دے نا اتنے دفعہ میں عالیہ آ کے علی اکبر دا منہ چوم دے۔ اللہ ایک دفعہ بلند آواز سے درود پڑھیے محمد وآل محمد پر، اللہم صلی علی محمد وآل محمد۔ مومنین کرام، اب آپ کے سامنے ذکر فضائل صاحب محمد وآل محمد بیان فرمائیں گے۔ ذاکر اہل بیت جناب خاور عباس صاحب
اور ان کے بعد خزینۃ القصائد مصور غم جناب ذاکر العبید سید نجم الحسن شیرازی اب بلوال انشاءاللہ ذکر محمد والے محمد بیان فرمائیں گے۔ تمام مومنین کی صحت و سلامتی کے لیے بلند تر درود پڑھیے محمد والے محمد پر۔ ٹھیک ہے، اشارہ کرا ہڑے ہونا پھر۔ دعائے ظہور امام زمان علیہ السلام۔ اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ اللہم کن ولیک الحجۃ بن الحسن علیہ السلام، صلواتک علیہ وعلی آبائہ فی ہذہ الساعۃ وفی کل ساعۃ، من صدر النہار ولی وحافظ وقائد وناصر ودلیل، وَإِنَّ حَتَّى تُسْكِنَهُ وَرْزَقَتَهُ وَتُمَتِّعُهُ فِيهَا طَوِيلًا۔ یا رب محمد وآل محمد وجل فرج آل محمد، میرے مالک خالق اس پاک ذکر میں اپنے مقدس دربار دے وچ قبول اور منظور فرما۔ سارے مومناں دی تمام پریشانیاں بالکل دور فرما۔ ہر بیمار مومن صدقہ بیمار کربلا دے بیمارے دا صحت کاملہ عطا فرما۔ بانیان مجلس جناب چوری برکت علی سائی صاحب، چوری رجب صاحب، میرے مالک خلق انہاں دی توفیقات دے وچ دن دگنی رات چگنی ترقی عطا فرما، اور انہاں دے بچے دیاں زندگیاں دراز فرما۔ میرے مالک خلق ساڈے حقیقی وارث ساڈے آقا مولا امام زمانہ سرکار دا جلد از جلد ظہور فرما۔ اللہم صل۔ نعرہ تکبیر۔ کافی حضرات تشریف فرماؤ، جمی خالق دا نام بلندے یک زباں ہو کے سارے رل کے آخو نعرہ تکبیر، نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ رسالت، نعرہ حیدری، حیدری، حسینیت، حسینیت، یزیدیت، یزیدیت، آل محمد دے کل دشمن تے لعنت، آل محمد دے کل دشمن تے لعنت۔ صلوات پڑھو آل محمد دی ذات تے۔ سب تو پہلا دعا ہے کہ جائیں وسن جتھے ذکر حسین ہوندا ہے، قبلہ و نگری وسے جتھے ذکر حسین ہوندا ہے، وہ ملک وسن جتھے ذکر حسین ہوندا ہے، وہ ویڑے وسن جتھے ذکر حسین ہوندا ہے۔ کروڑوں سر ہیں نمازیں جنہیں بچاتی ہیں، زندہ و سلامت رہو، سوائے غم حسین دی دنیا دا کوئی بھی غم نہ بکھرو۔ کروڑوں سر ہیں نمازیں جنہیں بچاتی ہیں، کروڑوں سر ہیں نمازیں جنہیں بچاتی ہیں بھائی جان، کروڑوں سر ہے، ایک نہیں دو نہیں چار نہیں پانچ نہیں 10 نہیں، کروڑوں سر ہیں نمازیں جنہیں بچاتی ہیں، اور نماز کو جو بچا لے وہ سر حسین کا ہے، اور نماز کو جو بچا لے وہ سر حسین کا ہے، اور نماز کو جو بچا لے وہ سر حسین کا ہے۔ آدھا پیاں اور یزیدیت جو آج بھی کہیں منہ چھپائے بیٹھی ہے، اور یزیدیت جو آج بھی کہیں منہ چھپائے بیٹھی ہے، ارے خدا کا خوف نہیں، یہ ڈر حسین کا ہے۔ ایویں نہیں، اس زبان دا کوئی فائدہ نہیں جڑی چوک دے وچ بولے تے ذکر علی دے وچ نہ بولے، یک زبان ہو کے حج جا کے حیدری والنعرہ حیدری۔ صلوات پڑھو سرکار دی ذات تے۔ اعوذ باللہ بسم من الشیطان الرجیم
بسم اللہ الرحیم صلوات الحمد للہ رب العالمین عاقبۃ للمتقین لولید ذات صلوات الحمد للہ رب العالمین عاقبۃ للمتقین لولید ذات صلوات والسلام علی اشرف الانبیاء والمرسلین بسم اللہ بسم اللہ بسم اللہ بسم اللہ بسم اللہ پڑھ کے ذاکر ذاکر کرتا ہے ابتدا زندہ و سلامت رہو سوائے غم حسین دے دنیا دا کوئی بھی غم نہ دیکھو زندہ و سلامت رہو ماشاءاللہ ابتدا ابتدا
ابتدا بسم اللہ کی بقا کے لیے یہ در ہوا تباہ، او بے بسم اللہ والے گھرانے کو زندان شاہ ملا جیڑی آدھی آئی چادری میری لٹی وے، جیڑی آدھی آئی چادری میری لٹی وے، نسلی میری ختم ہوئے، سکی بھینی میں ہوا، رومنی میں نو نہیں دیں دے، آج دا نماز انسان تے مسلمان، حسین دی مجلس تو روکن آلا، حسین دے علم تو روکن آلا، حسین دی زیارت تو روکن آلا، قبلہ پاک نبی سرکار دا فرمان نہیں، میں اپنے تو بعد دو چیزاں چھوڑی ویندہ۔ جی بسم اللہ۔ ایک قرآن اور اپنی اہل بیت، اللہ جانے کیوں جے مسلمان پڑھ دے قرآن مرید اسلام نو ہے، جیڑی آدھی کاریوں نہ مارو، حافظوں نہ مارو، حاجیوں نہ مارو، الحاجوں نہ مارو، جیڑی گرمی دے ٹائم خیام دے در تے آوے آ، نالے سر تے قرآن رکھ کے ایو کو جا کھیا، مسلمانوں نہ مارو، نہ مارو، نہ مارو، تھوڑی دیر دے بعد آپ مر ویسی، پڑھدا پیا بے سارے سجان، آتے مارے گے وہ، ایک ہاتھ افسوس دا مل کے دیکھ گان ڈسا، ایک بردہ بابا ایک واری جگر کو، گردن تے ایک ہاتھ آندے ول ول کے، ظالمان دے او کون ہے بھی جیڑی گسدی پئیے تیرے نال مسلسل، قبلہ میرے پاک امام حسین علیہ السلام سرکار دی شہادت تو بعد شمر ملونی یزید کمینے دے کولائے یا کھونے تلانت بے شمار، قبلہ یزید کمینے سنام دیتا ہے، سنام سٹ چھوڑے آئے، مومن ملاد ہے ظالم کمینہ آواز دے کے اندر ظالمہ میں گنڈے، سب وہ حجازی نکلے، وہ 72 تھے جو کردار کے غازی نکلے، زوم کثرت تھا جنہیں
سب وہ حجازی نکلے، وہ 72 تھے جو کردار کے غازی نکلے، اور اس حقیقت کو بھلا کون بھلا سکتا ہے کہ جتنے شبیر کے قاتل تھے نمازی نکلے۔ آپ کے سامنے ذکر محمد والے محمد بیان فرمائیں گے نجم الذاکرین مصور غم جناب ذاکر العبید سید نجم الحسن شیرازی صاحب بلوال، تمام مومنین کی صحت و سلامتی کے لیے، اور خصوصی طور پر بانی مدرس زوار چودھری برکت علی سائی صاحب جو مدرس میں تشریف فرما ہے، ان کی صحت و سلامتی کے لیے بلند تر درود پڑھیے محمد والے محمد۔ دعا برائے تنزیل نور حجت خدا۔ بسم اللہ الرحمن الرحیم۔ اللہم کن لولیک الحجت بن الحسن علیہ السلام صلواتک علیہ وعلی آبائہ فی ہذہ الساعۃ وفی کل ساعۃ ولیم وحافظم وقائدم وناصرم ودلیلم وعینا حتی تسکنہ ارزقہ وتمتعہ فیہا طویلا۔ الہی سب ماتم بچھائیے اپنی عظیم بارگاہ قبول فرما۔ جتنے حاضر ہو آمین سارے اکھائے میرا اللہ، بانیان مجلس دے اس شہر دے جتنے مومنین و مومنات سادات و غیر سادات اس دنیا تو چلے گئے، میرا اللہ جنہ دا کوئی درود فاتحہ پڑھن والا نہیں رہ گیا، میرا اللہ اس ممبر تے دعا ہے مرحومین دے درجات مزید بلند فرما۔ بانیان مجلس دے جڑے بزرگ نے میرا اللہ شفاء کلی عطا فرما۔ جتنے ماتمی آئے ہو میرا اللہ قدم قدم تے محافظت فرما۔ بزرگ جتنے گھراں دا آرام چھوڑ کے بطول دے پتر دی صف تے آئے ہو میرا اللہ اس ذکر دا صدقہ سے تو سلامتی عطا فرما۔ میرا مالک ایام ازائے ممبر حسین تے باوضو کھلو کے دعا کردہ پیا، جتھے جتھے سکی شبیر دا ذکر ہو رہے ہے، جتھے جتھے بادشاہ حسین دی صف وچ رہی ہے میرا اللہ محافظت فرما۔ پنجاب پولیس دے جتنے نوجوان پاک آرمی دے جوان جلوس دی مجلس دی ڈیوٹی فرائض سر انجام دے رہے ہیں میرا اللہ عزت رزق بخت وچ مزید اضافہ فرما۔ شیعہ سنی بھائیوں نو میرا مالک اتحاد و اتفاق دی توفیق عطا فرما۔ ہاتھ دعا دے تھوڑے بلند کرے آئے، جڑی امین اجے تھوڑی بلند نہیں ہوئی وہ امین اکھیا ہے میرا اللہ مشکل دور ہے، شیعہ نے حیدر قرار تے انہ دنہ دا صدقہ ساڑھے 12ویں ہادی تجل ظہور فرما۔ دعا مدی قبولیت واسطے باواز بلند صلوات تلاوت۔ امام ششم فرمیندے جڑا بندہ ساڈی ذات تے بلند درود پڑھے اس مومن دے رزق وچ کدی کمی نہیں آ سکتی، بلند ترین صلوات۔ اجازت ہے صحیح؟ اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم، بلند صلوات۔ رب العالمین، الصلاۃ والسلام علی اشرف الانبیاء والمرسلین۔ ایک تنزیہ شمار نے گل کی تھی، صدقے جاواں اے دن نے علی دیاں دیاں نو روون دے۔ جیڑا بندہ ماں دی جھولی دا ماتمی ہے اس بندے نو پتہ ہے جو نہ دن نہ چلی دیاں دیاں دا کیڑا نقصان ہے۔ ایک وین کرن لگا جتنے جوان ہو تواڈے تے ہائے واجب دکھ علی دی دھی دا ایک تانا مارے شمر حضرت عباس دی لاش تے۔
اللہ کرے میں تو انوین سمجھا لوا ایک تنزیہ شمر نے گل کی تھی تے عباس دی لاش دے آکے کمینہ دے اٹھی دیکھ غازی میں گھنے آیا تیری بھین دی چادر آئے تو توڑے واسطے چھے نہ صحیح نوکرہ اٹھی دیکھ غازی میں گھنے آیا تیری بھین دی چادر گل اگلی بڑی اوکھی ہے مندرہ لے آلے ہو گردو نواہ لے ہو اٹھی دیکھ غازی میں گھنے آیا تیری بھین دی چادر ہانج اگر واسچ نہیں ہائے واسچ نوکرہ بابا نوکرہ ظالمہ دے جیڑا تے قوتان تو گھنے آیا ہے جرنیل عباس بنا کے وہ تیرے اون سردار نو چائی کھڑا ہائیں انہیاں ظلفاں ویچ ہاتھ ہے ظالمہ دے اٹھی ویٹ میرے حکات وچ زینب دی چادر عالیہ راضی ہوئے جی اکبر دا بابا نوکرہ جی نوکرہ تیرے اون سردار نو چائی کھڑا ہائیں انہیاں ظلفاں ویچ ہاتھ ہے یا سیدہ ٹھہر بھائی ٹھہر ڈامی دی ڈیگر گزر گئی شام غریبان دی رات آ گئی امام آدین میری دادیاں دی زندگی دی اوکھی ترین رات ہے سوال ہویا کیوں مولا رو کے آدین پہلی رات آئی جڑی بغیر عباس تے علی دی ادھیاں جنگلچ گزاری جس وین واسطے میں گل شروع کی تھی یاران دڑی چڑھیا بزرگا دن علی دی تھی نہ پھرا دی الفت زیور پائے شبیر دی مقتل گاہ چاہیے سجے ڈٹھے حسین نظر نہیں آیا کھبے ڈٹھے شبیر نظر نہیں آیا اس لئے علی دی دھی پیا دیئے جتھے بھی یہ بول میں مدینے علی زینبا زینب دا نائے پتھران دے ڈھیر تھلے آواز آئیے زینب میں تھائی لتھا پیا بھرا دی آواز سن اس بزرگا دیا ننچھنیے جوے دا محرم غازی گھوڑے تو چھڑیا اوکھی تے بھاویں سوکھی پتھران دے ڈھیر کو لا کے پیا دیئے پتھران میرے بھرا دی لا چھوڑو میں علی دی دیا پتھر ہٹے نو حصیت حسین دی لاش آئی او وینے جڑائی تو 3 مہینے پہلے کربلا میں مقام علی اکبر تے کیتا بی بی آدھیے بول بھیڑ ملنا یہ شبیر نہیں بولے بی بی آدھیے بول زینب ملنا یہ سیدہ دے بھیڑ میں جو کل ڈیگر دا کٹھا آوڑ جتنی دیر کیوں لائیے دیر دا نام آئے تے جھڑ پئیے بی بی آدھیے عباس دا قاتل ساڑے خیمے آوچ وہ بہو دیر کھڑو تاریا او تیرا کن گیا زامن پر دیا دا میں تو وال پوچھ دا تھوڑا آواز دے سنی ایک وینڈ سنے آئے بھئی سیدہ راوی ہوئے تیرا کن گیا زامن پر دیا دا میں تو وال پوچھ دا یا سیدہ اتنی ہمت دے تیرے عزادار رو وینڈ سمجھا وہ ہے کرے جھڑ پہ علی دی دھی شبیرہ دن ہور کیا ہویا تیرو کیا دی اکبر دا قاتل اون دی ماں دے سامنے بہو چرتائی حسیدارے آلیہ پہ یادیے جڑا لہن لگا دور دھی تیڑی دے ہمیں نو قتل تیرا آئے کر لو آئے تازہ دار دے وسچے جتنی واری آنکھوں نوکرہ بی بی آدھی اکبر دا قاتل اون دی ماں دے سامنے بہو چرتائی حسیدارے جڑا لان لگا دور دھی تیڑی دے مینو قتل تیرا بھول گئے مندرہ لے آلے ہو قدیم دے عزادار ہو ایک سوال میں تو آڈے تے کردہ مقتل جو آئیے کلے حسین نرنیے بولو بھائی نہیں اٹھیے ان دی لاش تے آئیے جہندے آسرے تے ماں دی قبر چھوڑی آئے بزرگا دن 4 واری ساڑ ماریا سباس غازی بولیا نہیں جان پئیے تے علی دی دھیا دیا نیندر گئی ایسا اجڑ گیا ہے کہ تھیان کے ڈیرے لائے
देखता सही वो तेडियां भेड़ा दे वो हाथी उल्टे शिमार बीबिया दिए गाजी बोल ना बोल जांज चढ़ पई है सदका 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 एक बारी सैयदा मैं हाथ बंदी खड़ा साई जितने हल्के दे मातमी हो एक बारी सज्जा बाजू चवे आए मंदरा लिया लिया होर कोई सर्द पुरसा पड़े न पड़े जेड़े हाथ चीवे ने पुरसा पड़े आए मुकिया मेरे हिस्से दिया नौकरियां सवाल कर भेड़ जो बुलाए गाजी बोले या कोई ना अब्बास की लाश चवीज के जमीन ते ठठिए कपड़े गल च आवाज आइए इंज क्यों आई है मेरी लाश उते मातम इंज क्यों आई है ओ मेरी लाश उते या हुसैन आखे गैरत दा सुल्तान गाजी याद मेरी चुप दे विच अली दिया दिया राजी होने अकबर दा बाबा कदा पुरसा कबूल फरमावे जितनी अखां जितने आंसू अली दी धी दे दुख च वसे मेरा अल्लाह दुआ है अख दुनिया दे किसे गम में न वसे हंजू साफ करके अखी पूंछ के आली हुसैन दी जात ते सलवात सारे तिलावत फरमाओ मजलिस आज़ादी कबूलियत और 12वें आका दी आमद और सलामती वास्ते हिको दरूद पढ़ो ते सारे मिलके बावाज़े बुलंद करो नारे तकबीर खालिक अकबर दा नाम बहुत बुलंद है जितना बुलंद थे सो इबादत उतनी अजीम होसी नारे तकबीर नारे रिसालत जिन्हां दा इमाम अली है जिन्हां बंदियां नूं मामा नाद अली पढ़ के दूध पिलाए सज्जा बाजू बुलंद करके हजरत अब्बास से अलम नूं सलाम कर सो हर बंदा जुर्रत नाल बोले हैदरी इबादत दा मेरा एक हिस्सा मुकम्मल होया इबादत का दूजा हिस्सा मुकम्मल करने वास्ते अगर तबीयत होवे थोड़ा जा फजाइल तिलावत करिए 4:17 तो इब्तदा कर दे मजलिस दी और मेरा दिल में 4:17 करबला दी मिट्टी दी अजमत सुनाऊं कि बादशाह हुसैन दे आउण तो पहले करबला दी मिट्टी केड़े रंग च आई फिर मौला शबीर दे कदम लगन तो बाद उस मिट्टी नूं कितना शरफ मिलिया उस मिट्टी नूं कितनी अजमत मिली सारे ही सखी हुसैन दे नौकर हो दाएं बाएं सामने जितने खलोते बैठे हो गल दी समझ आवे तो फिर शामिल सारे हो जावे जी तारीकी इंसान को ज़िया देने लगी है चलो मुश्किल मैं दस देना तारीकी का मतलब अंधेरा ज़िया का मतलब सही रोशनी फिर सुन लो इधर भी तारीकी का मतलब अंधेरा ज़िया का मतलब रोशनी दो लफ्ज अगर मुश्किल मैं दस दिता है आओ दसा कि करबला हुसैन दे आने तो बाद मिट्टी कितनी अजमत मिली है तारीकी इंसान को ज़िया देने लगी है खाक मगर अक्से समात देने लगी है शबीर ने करबल में कदम रखे हैं जब से मट्टी भी जमाने को शिफा देने लगी मेहरबानी सर हैदरी हजूर मेहरबानी बिस्मिल्लाह या शबीर ने करबल में कदम रखे हैं जब से मट्टी भी जमाने को शिफा देने लगी कसीदा सही पढ़न लगा और कसीदे दा मौजू है हुसैन है नाम छोटी जी मिसाल तो देने उनके बाद लुत्फ आसी किसी फैमिली विच किसी खानदान विच कोई उन्हां दा बंदा अच्छी पोस्ट ते होवे ना सही ऑफिसर होवे किसी महकमे ते उन्हां नूं फिर बड़े मान होंदे उस गली महल्ले इलाके दे उस फैमिली दे किसी बंदे नूं उस महकमे दे रिलेटेड कोई परेशानी बने ना सही वो बंदे दिन भाई यार वो फलां बंदा है ना एक मान होंदा है ओ मौजू है मेरा हुसैन है ना ये मिसाल मैं तुहानूं दित्ती भाई कोई बंदा किसी दा तल्लक होवे अच्छे बंदे नाल फिर बंदे ने कोई उस रिलेटेड मसला मुश्किल बढ़ जाए तो बंदे दिन भाई यार कोई नहीं परेशानी साडा फलां बंदा है ना मंदरा ले लिया अल्लाह दे दीन ते बन गई औखी ते जनाबे सैयदा एक गल की वो जेड़ी मुहम्मद दी बेटी गल की थी दिल होवे ते कसीदा पढ़िए जी हुसैन है ना
صحیح نہیں چل رہا، کبھی آواز کم ہو جاتا ہے کبھی زیادہ ہو جاتی ہے، بس جی ایک جگہ پہ سیٹ کر کے چھڑ دو، مہربانی صحیح۔ حسین ہے نا، ادھر بھی رلے جی حسین، پچھلے بھیرا جی حسین، بار بار آسی حسین ہے نا، لطف لبیا ہے، لطف آیا تے دعا کر دے ہے، اللہ دے دین تے اوکھی مشکل بن گئی، پہلی گل جڑی جناب سیدہ کیتی ہے نا محمد دی بیٹی، لطف لبیا ہے، خدا سے کہنے لگی یہ زہرا، توجہ کرے یار، حسین ہے نا، اچھا کہت کیڑے مقام تے آکھے حسین ہے نا، خدا سے زینب کا تھا یہ وعدہ، یزید جتنا بھی دم لگا لے، اذانیں ہوں گی نمازیں ہوں گی، وہ چاہے 9 لاکھ کو بلا لے، گرا سکے گا نہ تیرا کعبہ۔ ایک سطر اور سنو، تو کھڑے ہو رہے آواز نہیں ٹھیک آ رہی، ایک سطر اور سنو، مسجد نبوی سرکار محمد مصطفیٰ دا سر سجدے چ، پچھے نمازیاں دے سر سجدے چ، ادو مسجد دے دروازے چ حسین داخل ہوئے، نمازیاں دیاں صفہ بور کر کے نانے محمد دی پشت سوار ہوئے، نبی ارادہ کیتا میں سجدے چ سر چاواں، اللہ جبریل نو بھیج کے جڑی گل کیتی ہے لطف لوے، حسین ہے نا، حسین ہے نا، کہا خدا نے رسول جاؤ جہان کو یہ اصول دے دو، حسین جب تک بھی پشت پہ ہے تم اپنے سجدوں کو طول دے دو، تمہارا سجدہ بچا رہے گا، ہاتھ بلند ہے دری، شاباش۔ اچھا ایک سطر انہاں بندیاں واسطے جڑے حضرت عباس سے علم نو جھک کے سلام کر دیں، جنہ دیا گھراں تے علم میں بار بار آ رہے ہیں حسین ہے نا، حسین ہے نا، چلو ساری نظم نہیں، سارا قصیدہ نہیں، ایک سطر اور پڑھ دا، جتنے انہوں سمجھ آ جائے وہ دعا کرے۔ 10 محرم سرکار شبیر گھوڑے دی زین تے سوار ہو گئے، علی اکبر دے باب کربلا چ ایک حملہ کیتا ہے، میرے بزرگ جان دے حسن، اس حملے دے بعد کربلا دے میدان نے جڑا ماحول بنے ہیں، شیر چکاسی پہ کردا، حسین ہے نا، حسین ہے نا، حسین ہے نا، جلال میں جب علی کا بیٹا چلا جو تیرے علی کو تولے، عجیب عجیب بھگدڑ تھی کربلا میں، سوار ایک دوسرے سے بولے، تیرے بھی پیچھے ارے بتانا، اے ہاتھ سلامت رہے، اے ہاتھ کسی سے محتاج رہے، سارے بولو حیدری، مہربانی سے بہت شکریہ، سیدہ راضی ہوئے، لو بسم اللہ جی کوئی پڑھ دینے، ایک اور پڑھ لی اندے بعد وہ پڑھ دینے۔ یکم محرم بادشاہ علی صفین دے میدان وچ قدم رکھیا، میرا دل غازی دے نوکر و تن صفین دی جھلک بکھائیے، تے بادشاہ علی اپنی فوج نو اکٹھیاں کر کے بھائی یاد رکھو محرم اور سفر دو ایسے متبرک مہینے، انہاں مہینے چ اسی حملہ نہیں کر سکتے۔ علی فرمایا اگر دوجی طرف حملہ ہوئے تو اس حملے نو تسی روک لینا، تو آڈی طرف کوئی حملہ نہ ہو، چلو اور قریب کردہ تو ویدہ کتنے حاضر بیٹھے ہو۔ محرم دا مہینہ گزر گیا،
سفر دا مہینہ گزر گیا، یکم ربیع الاول دے سورج دی پہلی کرن علی بادشاہ دے چہرے دا طواف کیتا۔ بادشاہ فرمایا کمبر جی مالک ذرا میری سواری لے کے آ، میں اپنی فوج دا معائنہ کر۔ علی سردار اپنی سواری تے سوار ہو کے لشکر دا معائنہ کر کے بادشاہ اتھے آئے جتھے پتران دی صف آئی۔ علی فرمیندن کون لڑسی؟ حسن آدن بابا میں جاواں؟ علی فرمیندن نہیں۔ حسین آدن بابا میں جاواں؟ نہیں۔ تے پھر کون جاوے؟ علی فرمیندن میرا دل ہے میرا او پتر اس فوج تے حملہ کرے، آن علی دنیا یاد رکھے علی بھاوے ایک دن دا ہوئے جامی علی ہے، علی بھاوے کئی سال دا ہوئے تے صحیح تامی علی ہے۔ 11 سال دا سن غازی عباس دا صفین دے میدان وچ حضرت عباس نو بحکم سرکار علی بادشاہ عباس نو علی بنایا گیا۔ غازی علی بن کے بابے علی دے قدماں تے ہاتھ رکھے، سرکار عباس گھوڑے دی زین تے سوار ہوئے، میں دو علمین دے درمیان کھلوتا، غازی میری مدد فرمائے میں تواڈے ہر ماتمین گل سمجھا لواں۔ سرکار شبیر حضرت عباس تے راہوار نو وارد صفین کیتا، چند قدم حضرت عباس دا گھوڑا ٹرے تو اس فوج چو چند بندے اگے ودے جی، انہاں کہ اتنا لشکر حق اللہ لڑن آ رہے ہیں، اتنے لشکر نال حق اللہ لڑ لے سے کیویں لڑ سے؟ ذرا تعارف کروا، اپنا نام دس۔ لفظ تعارف آیا تے ام البنین دے لال دے چہرے تے جلال آیا۔ غازی جڑا صفین دے میدان وچ تعارف کروایا، ایک سطر سنائیے جناب نو۔ حیدر کی جرات کا عکاس ہوں میں، حیدر کی جرات عکاس ہوں میں، جان لو مجھ کو کہ عباس ہوں میں۔ ہائے ہائے ہائے، بسم اللہ صحیح، میں بسم اللہ کہہ رہا۔ حیدری اور علیہ جی او گٹھ جڑی پچھلی رہ گئی ہے صرف، یا میرے نال ناراضگی ہے یا گل نہیں سمجھ آ رہی تو میں دسو جی۔ ایک سطر میں تواڈے واسطے پڑھن لگا، بولن دی ہمت نہ ہوے تے کوشش کرے ذرا ماتم والا ہاتھ چاہو، دعا ہو جاوے گا۔ دی پیدن حیدر کی جرات کا عکاس ہوں میں، جان لو مجھ کو کہ عباس ہوں میں، جان لو مجھ کو۔ میرے نال ملو تے عبادت کریے، سجا بازو بلند حیدری، دوجا نعرہ حیدری، تیجا نعرہ حیدری، چوتھا نعرہ حیدری، بازو بلند کر کے بولو پنجواں نعرہ حیدری۔ توجہ جی، ساری مجلس بھول جائے، اے اللہ واسطے چھتر نہ بھولیا۔ باب الحوائج دی فضیلت، صفین دا میدان، غازی عباس پہ آدن، جان لو مجھ کو کہ عباس ہوں میں۔ حضرت عباس کیا میرے پہچانو میرا نام عباس ہے۔ ایک بندہ کے بعد کہتے ہیں مڑ جائے لشکر ڈھیرے تو لڑ نہیں سکتا، واپس ٹر جائے لشکر ڈھیرے تو لڑ نہیں سکتا، یا ٹر جائے بندہ مجلس تو جڑا ماتمی سٹ ویندے میں سطر پڑھا تے سر ہلاوے انہاں کہ لشکر ڈھیرے، لشکر دا نام آیا تے غازی دے چہرے تے جلال آئے۔ عباس نے دیا کہ چک پا کے پیادے نگر اپنی جرت کے جلوے دکھا لوں، میں چاہوں تو نیزے پہ لشکر اٹھا لو۔ ہائے ہائے ہائے، مہربانی سار، مہربانی سار، مہربانی سار نیاز مندہ۔ انہاں کہ لشکر ڈھیرے تے غازی پیادے نگر اپنی جرت کے جلوے دکھا لو، میں چاہوں تو نیزے پہ لشکر اٹھا لو، اگر اپنی جرت کے جلوے دکھا لو۔ ایک منٹ رکنا پہ گیا، ایک سیکنڈ واسطے اس واسطے رکنا پہ گیا بھائی سطر بڑی سونی پڑھن لگا، جتھوں تک یاد رہے میرے حق وچ دعا کرے ہے۔ صفین دے میدان وچ بھائی جان اس نو ایک جگہ تے کدی سیٹ کر کے چھڑ دیو، بار بار تسی اوتے تھلے کر دیو تے ماحول ڈسٹرب ہو رہے سہی، مہربانی تواڈی۔ سرکار عباس تے گھوڑے دے سامنے ایک بندہ کھلو گیا، او سکھیا بھائی بے شک تو علی دا پتر ہے، اے صفین دا میدان ہے، اتنے لشکر نال تو لڑ نہیں سکدا۔ غازی آکھیا میں لڑ سکدا۔ اچھا انہاں کہ کیویں لڑ سکدا ہے؟ غازی دے نال دساواں گرے اپنی جرت کے جلوے دکھا لوں، کیوں اٹھا لوں، میری ثنا قرآن ہے، دادا میرا عمران ہے۔ حیدری بڑی مہربانی صحیح، بہت شکریہ، مہربانی بھائی جان، مہربانی۔ اچھا جتنے بندے بیٹھے ہو نا میرے نالوں بہتر جان دے ہو
بھائی جسلے غازی عباس صفین دے میدان وچ ایک حملہ کیتا ہی تے کسے بندے اے نہ آکھیا جو عباس آ گیا، مہربانی جی آسانی کر دیتی جو نہ کہا بھجو علی آ گئے، اور نہ کہا نسو علی آ گئے، اور نہ کہا علی نہیں عباس ہے، اور نہ کہا حملہ کر دیتی علی لگ دے گردن اڑیاں صفین دے میدان چو کہ عباس ہے علی نہیں عباس ہے، جڑا غازی دے علم کو پتر منگ دے اس بندے نال میری گل ہے مک گیا نتیجہ پہ دینا، نہ کہا علی ہے، اور نہ کہا نہیں عباس، نہ کہا علی ہے، عباس ہے علی ہے، کشم کشودی بھج دے پہ بندے نو غازی سڑ مارے رک جاؤ، آدن کیوں رکیے تے غازی پہ آدن فنا اور بقا بھی میرے ہاتھ میں ہے، مہربانی سائی بسم اللہ حیدری مرشد عباس جس نے گل کی تھی نا تے بھاگ دڑ مچ گئی تے انہاں کیا ایک تلوار اتنا لشکر ہے یار بھج دے کیوں کھڑ جاؤ یہ لڑدا نہیں یہ تعارف سنو غازیہ دینا اٹھا صفنا اور بقا بھی میرے ہاتھ میں ہے تمہاری قضا بھی میرے ہاتھ میں ہے فنا اور بقا بھی میرے ہاتھ کیویں لڑ سے ایک تلوار قضا بھی میرے ہاتھ میں ہے تلوار سے ابھی وار دوں دیکھوں تمہیں تو میں مار دوں سہارا نے مانگا جو الماس ہوں جان لو مجھ کو کہ عباس ہوں کیا بات ہے حیدری بہت مہربانی بہت شکریہ لو ایک قصیدہ سرکار حسین دی عزت دا پڑھ دے ہیں پھر بائیاں دے حکم دی تعمیل ہوندے باز ذکر مصائب تے تہاڈا سلام کر دیں گل جتھے سخی حسین دی ہووے نا مندرہ علیہ میں ہر ممبر تے آدھیں گل شیعہ سنی بھراواں دی ساجی او دی وجہ ہے بھئی حسین محمد پتر سرکار حسین نواز سے نے بادشاہ محمد دے تے پھر بادشاہ محمد تے سارے دے اتنے ہی نے نا سارے محمد دی امتی ہیں تے جتھے سخی حسین دی گل چھڑے نا اوتھے گل شیعہ سنی بھراواں دی ساجی مگر کچھ لوگ جڑے اجے بھی سوچ دے نا کہ حسین کون ہے حسین دی عزت کتنی ہے اگر شیعہ سنی بھائی سارے رل دے ہو تے دسی انہاں نو جو حسین کس نو آدن ایک قصیدہ پڑھیے صحیح چشم بطول پاک دا تارا حسین ہے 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 نبیاں دا دو جہاں تے سہارا حسین ہے اے ہاتھ نہیں اٹھے اے میرے حق وچ دعا ہو گئی اگلی سطر ایک لفظ ہو رہے ہیں استعمال ادارہ ایک لفظ شاہکار دو میں لفظ مشکل کوئی نہیں علی ولی اللہ پڑھنا لے بیٹھے ہو لفظاں دی جڑت دی سمجھ آوے تے دعا کر چھڑیا ہے چشم بطول پاک دا تارا حسین ہے چشم بطول پاک دا تارا حسین ہے چشم بطول پاک دا تارا حسین ہے نبیاں دا دو جہاں تے سہارا حسین ہے چھڑیا جی اے عباس اور حبیب جون اکبر و اصغر اکبر و اصغر شاہکار جس دین و ادارہ حسین ہے بسم اللہ حیدری بڑی مہربانی سائیں شاہکار جس دین و ادارہ حسین ہے شاہکار جس دین و ادارہ حسین ہے شاہکار جس دین و ادارہ آؤ جتنے بیٹھے ہو میں تن سارے نال ملا کے بادشاہ دے ممبر تے کھلو کے کائنات دے ہر بندے نو دسدا جو حسین کس نو دین کافی ہے گر قرآن تے شان ویکھ لے یاسین پڑھ لے سورہ رحمان ویکھ لے تھوڑا جہا جاگنے جی تھوڑا جہا بیدار ہونے عظمت حسین فضیلت حسین دا پہاڑ تڑے ذہن دے حوالے کر لگا کون حسین کس عظمت مالک بطول دا بچڑا کافی ہے گر قرآن تے شان ویکھ لے یاسین پڑھ لے سورہ رحمان ویکھ لے کافی ہے گر قرآن تے شان ویکھ لے یاسین پڑھ لے سورہ رحمان ویکھ لے والفجر پڑھ لے لولو تے مرجان ویکھ لے الحمد پڑھ لے سورہ عمران ویکھ لے نتیجہ
نال حمد پڑھ لے سورہ عمران ویکھ لے اللہ دے کلام دا تارا حسین ہے تارا حسین ہے قرآن وچ بھی مولوی سارا حسین ہے بڑی مہربانی سے حیدری بہت شکریہ 32 یا 35 منٹ میں نے ہو گیا پڑھ دیا میری ساری پڑھائی بھول جائے میری سطر نہ بھولے آئے اوہی گل مسجد نبوی شبیر نانے دی پوچھتے سوار ہوئے نبی ارادہ کیتا میں سجدے چو سر چاواں حسین نمازیاں دی صفاں بور کر کے حسین نانے محمد دی پوچھتے سوار ہوئے نبی ارادہ کیتا میں سجدے چو سر چاواں اللہ فوراً جبریل نو بھیجے جبریل جی رب جلیل ون میرے حبیب نو آکھ اللہ پیا دی کیڑی گل سجدہ ودھا دے حکم ہے بابے قبول دا بیٹھا ہے تیری پشت تے بچڑا بطول دا یا رسول اللہ حیدری مہربانی سائی اللہ جبریل نو بھیجے وان میرے سونے حبیب نو آکھ اللہ پیا دی کیڑی گل سجدہ ودھا دے حکم ہے بابے قبول دا بیٹھا ہے تیرے بچڑا بطول دا سجدہ ودھا دے حکم ہے بابے قبول دا بیٹھا ہے آخری گل کری ہوئے جی میں مرضی زہرا دے چین دی بس میری بندگی یہ محبت حسین دی اللہ پیادے محبت حسین دی مسجود میں ہمیرا نظارہ حسین ہے حسین ہے مینو میری نماز تو پیارا حسین ہے بی بی آدھی ہے ہون بی بی آدھی ہے ہون پاک تھی گیا نہ بچدا تے کوئی واصل لگ دئی تا لائے بی بی آدھی ہے میں سنے آئے وچ فوجاں دے گئے شمر کمینہ صدقہ میں سنے آئے وچ فوجاں دے گئے شمر کمینہ ایک سطر سمجھا ہے او تیڑے ویر دا قاتل او ہے شمر کمینہ میں کو ڈاس گئی ماں زہرائے پھر آدھ گل چبائی پا کے آدھئے کوئی تو بھی سجن بلاوے آگئی ای بھیڑ دا دل گھب بی بی آدھی شبیر فوجاں دے بدل چڑھ گئے میں علی دی مرددار بسم اللہ پچھلا مائک بند کر دے سی ادھا تھوڑا آواز دے دے سو آؤ اس بی بی نو رو لئیے جنو سکیاں بھیراوان دی اللہ شرط کسے روڑ فضائل جتنے پڑھ لئیے نا سیدہ نے وہ موک نہیں سکتے مگر جڑی پردے شام دا پند کر کے آئیے اس بی بی دا دل ہوندہ ہے کہ میرے بھیراوان دے کو ڈکھ ویڑ کرے میں راج کے ہائے کر لوں ایک جملہ میں بزرگاں دا پڑھنا چاہنا وہ دے بعد یقیناً تو اڈے ہائے کرنے چاسانی ہو سی بزرگ فرمیندے ہوندے کہ جتھے حسین دی صف وچھے جتھے مومن ارادہ کرے کہ میں حسین دی مجلس کرواونی وہ فرمیندے نے دے مومن ارادہ کر دے وہ دے ہر کہیں دے آمن تو پہلے ترے سید زادیاں پردے چاہ کے ضرور مندرہ لیا لیا سوال کر کیڑیاں بیبیاں سیدہ کدی ہائے نہ کرو سی نام میں چاہ نہیں سکدا اشارہ کرنا تے پھر توڑے تے ہائے لازم میں چونکہ ازادار ہو ترے سیدادیاں اس صف تے پردے دے اندروں آکے باندھیں کیڑیاں بھائی وہ آدھیان پہلی ہو بی بی ہے جندہ ہاتھ اجے تھوڑی زخمی پاسے محمد دی زخمی پاسے علی دیئے جڑی اپنے پتر حسین دی صف تے آکے باندھیے جڑے بھیڑاں دے بھیراؤ میں تو اڈی ہائے چاہی دیئے دوجی کیڑی بی بی ہے دوجی او سینے جنوں بھیراوان دیا قاتلہ سارے جتنے نلزے مارے اجے توڑی ہاتھ بی بی دینا زخمی سر تے تریجی اس بندے نال گل ہے اس بندے دی ہائے بلند ہوئے جس بندے دے گھر تھی پہلی محمد دی زخمی پاسے علی دی دوجی علی دی زخمی سر علی دی
تریجی کیڑی سیدزادی ہے تیری ہائے دی آواز چاہیے میں ویٹ کروا دیا تریجی او بی بی اے جن دے ہاتھ اجے تھوڑی زخمی کرنا تھے مندرہ لیا بزرگ دے آئے جن دے دور کربلا لہ گئے تے موتی شام تک جھڑ دے گئے وہ شبیر دی زخمی کرنا لی دی ہے پھر آئے اتنی سوڑی کرے آئے نے اس مصائبے جو ترے سیدزادیاں ساڑے حق چ دعا کر کے جاوے 28 رجب علی دی تھی مدینہ چھڑیا میری سین حوصلے چ رہی ہے 8 ذی الحج بدھے احرام کھلے علی دی تھی رنی نہیں 2 محرم کربلا ہے عالیہ پریشان نہیں ہوئی 7ویں پانی بند ہویا علی دی تھی دے چہرے عصمت تے پریشانی نہیں آئی اتنا جو مجمع ایک بندہ میرے تے سوال کرو سیدزادہ اتنے مقامات تے جو حوصلے چ رہی ہے کوئی ہو جی ویلا آیا جڑا زینبی رنی ہے تیرے دربار دی عزت دی قسم ہے بزرگا دن اس ویلے رنی ہے جڑا 9 محرم کربلا ایک آواز آیا لوگوں شمر آ گیا اس ویلے سڈیا سما فضا جی تھی علی دی بی بی آدھی ایک باری میرے حسین نو آکھو نا میرے خیمے آگے شبیر آگے بھین دے خیمے میری سین چادر بچھائی شبیر چادر تے بہ گئے تے بھین پائین بھرا دے گل لچ باہی بی بی آدھی حسین میں کوئی سوال پوچھا میں نو ڈسو حسین آدھن پوچھ بی بی آدھی حسین شمر کون ہے جتنے سمجھے تو آڈی تہائے ہونی چاہی دی آئی فرمایا کیوں اماں دی جائی بی بی آدھی 28 رجب میں نانے محمد دی قبر تو لے کے 9 محرم دی فجر تک حسین میں علی دی تھیاں میں حوصلے چ رہیاں شبیر جس ویلے دا میں سنے نا شمر آ گئے حسین میرا ہاں پہ اللہ ہے بھین دے گل چبائی کٹ کے دن ایو تے شمر ہے جس تیرے بھرا دے گل تے تیرا ضربہ چل ایتھے پھر بولیے تے تو ان پتہ لگ سی میں پڑھن کی لگا بی بی آدھی انہاں دے جو اتنے لگ دن کیا تو آڈا لگ دا کوئی نہیں رہ گیا اصغر دا بابا پہ آدھے بھین لگ دے ان دن وس دے آنے کوئی اجڑ جاوے نا تے پھر لگ دے چھوڑ وے سمجھے آئے جی میں کہ پڑھن لگا باقی حسین آدھن جنہ دی ضرورت آئی نا وہ آ گئے کون آ گئے حسین آدھن حبیب آ گئے زہیر آ گئے جون آ گئے ہائے میں بہن دے پردے قربان کرا حسین آدھن ہک رہ گئے اس نو میں بولانا نہیں چاہتا ایتھو سیال کوٹا لے ہو چکے قدیم دے عزادار ہو تو ان پتہ لگ سی میں کہ پڑھن لگا بی بی آدھی کیوں حسین آدھن پچھلے دن چھوئی اس دی شادی اجے توڑی ہو دیا ہتھاں تو دیا بہن گانے نہیں کونے فرمایا نا سعید عبداللہ دا پتر ہے بسرے دے رہنا لے تے بی بی آدھی ہے کون حسین آدھن میری دعا دا جمع ہے ہائے کر دے ہوتے وین کرا بی بی آدھی تیری دعا دا جمع ہے نا پھر شریف ماں دا پتر ہو سی حسین خط توں لکھ دست خط میں زینب کر دیا شبیر میں وعدہ کر دیا میرے نا تے نگاہ پہ گئی اس نا کدی نہ رو جی او پیری جتی پانا بھول ویس ہنجو لڑیاں حسین دیا بزرگا دن بھین دے گل اچمائی پا کیا دن دھی علی دی سعید نو جو بولین دے ہو تو ان پاک کے سعید آ گیا تے میں بچ ویسا بی بی آدھی نا حسین میں ہاں تو اڈے چہرے دی عاشق شبیر جتنی دیر تئی سعید میدان نے چلڑ سی حسین میں تھوڑے چہرے دی تلاوت کر واہ بھائی واہ کدی نہ آئے کرو بھائی جڑے آئے کر کے پیرون دیو مصائب جبر ہے ہی نہیں مصائب منت ہی ہے او منت علی دیاں دیاں دے دکھ اچھے آئے کر سو آلی حسین راضی ہو سی میری ذاکری واسطے نہیں بھین دا آکھا من کے نا شبیر کربلا دے ٹبے اچ کاغذ قلم منگایا ہے ویک سا جو کتنے حاضر بیٹھے ہو بھین پہ بھی دی آئی جڑا بھرا پہلی سطر تے لکھے سعید میں غریب دا سلام مر جاندی مندرہ لیا لیا بھین بھرا دی غربت برداشت نہیں کر سکتا بی بی آدھی حسین میرے جیندیاں غریب تے نہ سکا خط لکھے خط لکھ کے مظلوم بند کیتے تحریر میں وینچ پڑھ دے سا جون نامی نہ حبشی قاصد نو بلایا گیا سیدہ میری مدد فرمائی میرے او جملن میرے حصے دیاں نوکریاں مکیاں ملک چھے عزادار سونی ہائے کرن تے میں وین کرا جون دے خط مظلوم ہاتھ رکھے انج ہاتھ رکھ کے پیا دینے خط لے جا مولا کتھے لے جاواں بسرے لے جا شبیر نو آدھے کتھے بسرا تے کتھے کربلا بہانے نال جدا پہ کر دے ہو حسین آدھے نہیں میں صدیقہ ماں دا پتر ہو کے وعدہ کردہ تیرا نا اکبر دے سنگتیں شامل ہائے کر رہا ہے جس لئے توڑی ہائے وہ بلند ہونی ہے نا جس دا انتظار ہے ان دے بعد میں وین کر سا فرمایا سعید نو بھی آکھی حسین پہ آدھے نہیں آمنہ ہوئی تے سفر نہ ویکھی تو گھوڑے دیاں واگا چاہویں تے
تیرا سفر جانے میں حسین جانا. لو اے میرا پہلا جملہ ہے, میں نے پتہ لگ سی کتنے ہلکے دے ماتمی ہو. جون بسم اللہ پڑھ کے خط حسین دا پھڑ کے 3 قدم ٹرے نا تے جون دی کن تے ایک ہاتھ آئے, مڑ کے ویکھے تے غازی عباس. جون نو آدن ہر گل بھول وجی, ایک گل سعید نو آکھی, غازی پہ آدھا یا جذبات چاہ کے کسے غیر بندے دے سامنے ساڈا خط. اسی غیرت دے سلطان, تھوڑی تیاری کرو بھائی, پر چامنے ہی اس ویڑے اور کوئی مارن مقصد نہیں نہ امتحان مقصد. المالا پہ آدھا یا جذبہ, میں نوکر بھائی, جذبات چاہ کے غازی آدن کسے غیر دے سامنے ساڈا خط نہ کھولی, اسی غیرت دے سلطان. پھر کسی مجلس پڑھتا نہیں حضرت عباس سے جون دی گل ہوئی, بسم اللہ پڑھ کے نہ خط لے اس. 9 محرم دی فجر نو جون کربلا دے ٹبے چ گھوڑا بجایا, سارا دن گھوڑا سفر چ, ساری رات گھوڑا سفر چ. ایک کیفیت سہی سعید دے گھر دی سنو تے میں وین کر کے تھوڑا سلام کراں. ایک دن نماز فجر تو بعد نو 10 محرم سعید اٹھے, ماں دے مصلے دے کول آئے, کول آ کے بہ گئے. ماں پتر والے پاسے ویکھے, پتر ماں والے پاسے ویکھے. سیدہ دے اماں میں خواب ڈٹھے تے میرا ہاں پہ اللہ نہیں سمجھے. اماں جی وے سعید میں ساری رات سہ نہیں سکیا. ماں دی تو ساری رات نہیں سہ سکیا, جو کچھ میں ڈٹھے ہو سکتا ہے میں ساری زندگی نہ سہ سکا. سیدہ دے اماں کے ڈٹھے ہی رو کے آدھی کے دساں, گھر میرا ہی تے محمد دی دھی دا ایک ہاتھ پاسے تے. سعید دعا مانگنا انشاءاللہ میرے پیران دا خیر ہوئے. ماں تے پتر صحیح کر دے پہن گلاں, دروازے تے دکل باب ہویا. اے دو جون پوچھدا پوچھاندا سعید بصری دا گھر سعید دے دروازے تے. لو اے حصہ جڑا حصہ کربلا لے عطا کیتا, مکدی ہے میری پڑھائی. بھج پہ سعید حویلی دا دروازہ کھولے سے. پہلے ماں پوچھے آدھی کون ہو سی, آدھا اماں کوئی شادی دی مبارک دے بنا لس. آدھی ناوے سعید. اس ویلے کو نہیں آندا پتہ کر. بھج کے حویلی دا بوگا کھولیا, ڈٹھا کیا ایک گھوڑا سوار, میلا لباس, تھوڑا سا آواز دے سو میں وین کراں تے چہرے تے نقاب. سیدہ دے میں ویکھ کے نقاب تھلے کیتاس, میرے کو پوچھیاس انت سعید, کیا تیرا نا سعید ہے؟ آدھے ہاں میرا نا سعید ہے. ہائے کرے آئی جی, تو کون ہے؟ آدھے قاصد. کتھوں آئے؟ آدھے کربلا چوں. آدھے کہیں بھیجی؟ آدھے حسین ابن علی گھوڑے دیا واگا چون کے. آدھے صدق ونیو نہ رحمت ہوں جے نہ رحمت سفر کر کے. نوکرے تے اکبر دے بابے دا. آدھے میں تے انج لگدا ہے کائنات میرے بوہے تے آ گئی ہے. اے جملہ مضمون دا رب تے. سیدہ دے چہرے تو ہٹے نقاب, اے دے لباں دی میں خشکی ویکھی, تھر تھراہٹ. آدھے میں قریب ہو کے پوچھے تسیں ہائے کدی ہائے نہ کرو. آدھے نہیں بولے. آدھے میں اور قریب ہو کے پوچھے پیاسے. آدھے سچ پوچھ دے تو 3 دن ہو گئے میں پانی نہیں پیتا. سیدہ دے اکبر دی قسم گھوڑے دی زین چ میں تین ٹھنڈا شربت پیواواں. رو کے آدھے کیویں پیواں؟ کربلا کوثر پیواون والے تسے بیٹھے. آدھے خط لے, ایک خط لے, 2 گلاں مظلوم دیاں سن, تیرا اپنا قیدہ میرا اپنا قیدہ. جون خط رکھے سعید دے ہاتھ تے. آدن غریب آدھے نہیں میرا سلام ہو بھی. دوجی گل حسین پہ آدھے نہیں آج چڑھنی ہے اکبر دی بارات کربلا دے اٹھے بیچ. تو آمنا ہوئے نا تے ڈیگر تک میں بطول دا پتر تیرا انتظار کر سا. میں بینڈ دے قریب آ گیا, ٹر لگے نا سعید تے جون آدھا 1 سیکنڈ رک جا, 1 لحظہ رک جا. ایک گل لئی حضرت عباس دی طرف ہو, علی دا جلالیاں نا پتر پہ آدھا یا جڑا خط ملی جذبات چاہ کے کسی غیر بندے دے سامنے ساڈا خط نہ کھولی. اسی غیرت دے سلطان ڈکدا رہ گیا سعید. جون گھوڑے دی واگ بلائی, گلی دا موڑ مڑدیاں تک نہ سہی. سعید جون دی کانڈ ویکھی. پورے ملک چ میں جملہ میں پڑھیا ممبر تے اور عزاداراں دی ہائے بلند ہوئی. ٹر گیا جون, سعید خط ہاں نہ لائے. دروازہ حویلی دا کھلا رہ گیا. ماں آئی 5 قدم دور مسلے تے, ویکھ سا جو کتنے سمجھ سو تے پہ پوچھ دیئے سعید کون آیا؟ اما کا صدائی. کتھو آیا یا کربلا چوں. کہیں بھیجے حسین ابن علی تلیاں ٹیک کے دیئے ہاں اکبر دی شادی دا خط ہو سی. امام وعدہ کیتا ہی نا جدہ میں پتر نو پرنے سا کدی ہائے نہ کرو بھائی. ماما بھینن نصیب ہو جڑے جوان ہائے پہ کر دیو. امام وعدہ کیتا ہی جدہ میں پرنے سا نا اکبر نو میں پتر دی شادی تے. اور یقیناً سعید و دیہاڑے نیڑے آ گئے. سعید خط کھول. پھر نہ مان خیال آیا آدھی بہایا نو, اما نائی باندھا, کھانا نو کھوایا, اما نائی کھاندا, پانی نہیں. آدھی ہو کے میں سکتا ہے قاصد ہوئے اکبر دے بابے دا تے ڈر جاوے تسا.
آدم ہکو گل کردائی پانی کیویں پیواں کربلا کوثر پیواوڑا لے تسے ایتھے بھول پیس آدھی سعید جے خط نہ کھولی خط سغرا دے پھرا دی شادی دا ایک لحظہ روکنا میں تیریاں بہنن بلاواں تیریاں بہناں آویں نا تے پھر اکبر دی شادی دا خط پڑھی مندرا لے آلیا دھیاں دے دروازے تے ہاتھ مار کے پیا دیے ٹورا ہو اکبر دی شادی دا خط آ گیا انجائی انجے میں جھکل پاسے پانی آندہ ہے ماں مسلے تے بہ گئی سجے پاسے سعید کھبے پاسے سعیدیاں بہنا ماں دیے لے میں سعید ہن خط پڑھ کم دیو یا ہتھ نال خط کھولے پہلی سطر تے لکھے آئی اِنَّا لِلَّهِ آیت واسے چاہینا آیت کر لوی وَإِنَّا لَهْرَاجُونَ دیئے میں سعید بھولتا نہیں گیا خط حسین دا آیت موت دیا آدھے دعا کر آج میں خط نہ پڑھا گجڑا خط لکھ دیا ہے میرے حسین ابن علی اللہ جڑے کے بڑے ہیں آج خط دے سجے کونے تے لکھے ہے میرے حسین ابن فاطمہ الزہرا اما پتر جیٹے غریب ہو جاویں خطہ تے ماواں دے نانی لکھ دے ماں پہ سن دیئے بہنا پہ سن دیئے سعید پہ پڑھ دے سعید میں ذریب دا سلام ہوئی 28 رجب نو مدینہ چھٹ گیا 8 ذی الحج میرے بدھے حرام کھل گئے 2 محرم میں کربلا آ گیا سعید ستوین میرا پانی بند ہویا سعید میں تین کدی بھی نہ بلاوا میں لوہے محفوظ سے اکبر دیا سکتی ہیں تیرا نام ویکھیا ہے سعیدہ بنوی گھوڑے دیا واگا چاوی تیرا سفر جانے میں حسین جانا او بندرہ لیا سعید ارادہ کیتا ہے میں روندیاں اکھا نال خط بند کرا بہنا دیا ناوے سعید انج لگ دے خط دے دوجے پاسے کوئی تحریر ہے ہن منہ تے ماتم کر کے آدھے دعا کرو شالا میں مر جاوا آدھین کے پڑھی آدھے لکھے سعید بھیرا میں زینب دا صلاح آئے کر لے آئے تیرے واسچے آئے تیرے واسچے اما کجا بطول دی ادھیاں مک گئی میری نوکری کجا میں کنیز دا بچڑا اما اجازت ہے بزرگ دین اے مومنہ ماں پتر دے سینے تے ہاتھ رکھ کے دیئے وے سعید سچ پوچھ دیں میں تینے جمعی آج دے دین واسطے سعید ٹور جا نوکران اشارہ کر کے دے جلدی کرو میرا گھوڑا تیار کرو تیر ہتھیار کمان لٹک گئے سعید کا گھوڑا تیار ہویا بہنا لے پاسے ٹورے متھے تے ہاتھ رکھ کے دیئے سعید ٹور واج مردائیں تا مر جائے شالا زینب دا پھرا بچ جاوے جن دے گھر دھیئے ایسے جملے واسطے محنتے سعید آگیا گھوڑے دے قریب ارادہ کی تس میں رکھا بچ قدم رکھا ماں دیئے نوے سعیدوں بھی کسی دی کچھ لگ دیئے جن دے ہتھا دے اجے توڑی مہندی لگی ہوئی سعیدہ دے ماں کی چھپاویں دا دورے ہو سکتا ہے او میں نے اجازت نہ دے وے ماں دیا میں تین اجازت لے دے وہاں سعیدہ دے کو میری ماں ہے پچھو میریاں بہنان پچھے میں ٹریا سعیدہ دے میں حجرے عروسی چاہیا میری بیوی سرخ لباس لہا کے کالے کپڑے پائی بیٹھی ہے زمین تے لی کے مار کے پیا دی اللہ میرا باس کوئی نہیں تھوڑی تھوڑی ہائے کرو ملک شام نو راضی کریے سے آلی راضی ہوئے سعیدہ دن گول کھلو گیا انج کر کے نہ میں متھے تے ہاتھ رکھیا میں آکھیا میں آج توڑی چھپایا ہے میں مدینے آلیا سیدہ دا نوکر ہاں آج میرے مرشد تے اوکھی بڑھ گئی یہ حق اللہ نہیں میرے مرشد دیاں بہنا نال آئی ہوئی سیدہ تے میں آکھیا میں ٹریا وے نا اتھے روے تیری مرضی گھر ونجے تیری مرضی عدت پوری کرن تو بعد شادی کرے تیری مرضی اور روے نالیا شادی دا نائے دے منہ تے ہاتھ رکھیا دیے جے تو چھپایا ہے تو میں بھی چھپایا ہے سید تیرے گھر کھاتا ہے میرے اجرے کوئی گالے برکی آلی میں نو جگا کے پیا دیئے جاگ میری زینب رول گئی اللہ مان اللہ مان اللہ مان اللہ مان اللہ مان اللہ مان قدمت ہاتھ رکھے سعید تو اے علی دیاں پتران دا نوکر میں علی دیاں دھیاں دی کنیزہ سعید میں نال لے چل تو خدمت کریں علی دیاں پتران دی میں علی دیاں دھیاں دی خدمت کر سا آخری سطر ایک باری ہائے کر لوے آئے ماں دیاں قدمت جھکے آئے 10 محرم دی فجر سعید ماں نو سلام کر کے زوجن گھوڑے تے بہائے سارے رستے کانڈ تے ہاتھ رکھیا دیئے وے سعید گھوڑا مٹھا ٹور میں عورتاں میں سفران دی ہے لیکن نہیں وے سعید گھوڑا ایستا ٹور مندرہ لے آلیا میرے ممبر دی قسم ڈاہویں دے دوپار پہ ڈھل دیا ہے سعید دے گھوڑے ٹپائی کربلا تے پہلا قدم رکھیا ہے جیڑی سارے رستے آدھی رہی آئی گھوڑا مٹھا ٹور ہون کانڈ تے متھا مار کے آدھی ہے جتنا بھجا سکتے بھجا آدھے ہون کیا بڑھے آدھی ہے کالا کوئی اولے اولے پہ آدھے حال منہ
سیدہ دے میں گھوڑے دیاں واگن چھکی دیتی ہے مینو ایک پاسے کالے خیمے نظر آئے سیدہ دے میں زوجن لائے میں کھائیو میری مرشدہ دیاں دی خیمے سیدہ دے میں گھوڑے تو دھراک ماری ہے میں تریجے ٹبے دی لاہی لتھا اس ویلے کربلا حل گئی ہے جڈا عشس بن قیس کندی حسین دیاں ظلفاں جات پائے آدھے میں تلوار کٹ کے آکھیا گلہ نہ سمجھو میں سید آ گیا سیدہ دے میں قریب گیا منظر کیڑا ایک 4 سالان دی سیدہ سیدہ دے او نکے نکے ہاتھ بدھی کھڑی آئی قاتل دے پاسے وے کیا دی آئی ہاتھ کاٹ میرے پیو دیا